وعلى كل شيء قدير. سامعین کرام، خطبات جمعہ دا سلسلہ جڑا چل رہا سی، اللہ تعالیٰ دی صفات اور اودے اسماء حسنا دا بیان سی انکا حمید مجید دے سلسلے جی. تو الحمدللہ اج دا خطبہ جڑا ہے تے اودے نال ہی مربوط، مگر کچھ ادا رخ بدل گیا. جنہاں تو سب تو پہلی گل تے ہے کہ سید عالم فخر بنی آدم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فضا بی و امی روحی، آپ دے بارے جو کچھ سارے تک پہنچا انہاں چ ایک بہت عمدہ بات جڑی ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان فرمائی کہ رسول کریم علیہ السلام دی زندگی جدوں آپ نوں کوئی ایسی صورتحال نال واسطہ پیش آؤں دا، کوئی ایسا کم سامنے آؤں دا یہ سرو جدن آپ خوش ہو جاندے، تے رسول کریم علیہ السلام دی اس موقع تے دعا ہوندی. دعا حالتاں تو خارج تے کوئی نہیں، سوچ لو دعا ہی گلاں ہونی ہے نا، بھی یاد کچھ ایسا کم ہویا جنہاں بندے نوں خوشی ہوگی، اودی مرضی دے مطابق کم ہویا، یا ایسا جنہاں او غمناک ہویا، ان پریشانی ہوئی کہ نہیں سی ہونا چاہیے، برا لگا. رسول کریم علیہ السلام دا دعا حالتاں جو سوائے حسنا ساڈے لئی بہترین ہونا، کہ اگر خوشی والی بات ہوئی تو آپ نے دعا فرمائی الحمدللہ الذی بنعمت ہی تتم صالحا، تعریف اور شکر و سر لادا جہدے فضل نال جہدے انعام نال اچھیاں باتاں جڑیاں وہ سر انجام پہنچ گئیں، جنہیں بھی اچھے کم ہوندے ہیں تو دا فضل و کرم نعمت، اور اگر کوئی ایسی بات سامنے آ جاندی جنہوں برا منایا جاندا تو اس وی بھی شکایت دی بجائے گلے دی بجائے فرماؤں دے الحمدللہ علی کل حال، کوئی حالت بھی ہوئے ہر حال چلا حمد دے لائے گیا حمید. سوچا بھی نہیں جا سکتا بھائی کوئی کم ایسا بھی ہوا جتنے اسی کہیے کہ یہ کم اللہ نے نہیں چنگا، یہ صرف وہ بندہ کر سکتا جدا اللہ تعالیٰ تے ایمان بہت پکا، اللہ تعالیٰ تے پورا بھروسہ، اس تو نعمت تے خوشی دے موقع تے الحمدللہ الذی بنعمت ہی تتم صالحات، غمناکی دی گل الحمدللہ را کلہا.